رحمت اللہ تعالی علیہ نے فرماتے ہیں واہ سبحان اللہ. الف اللہ چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی نفی اسبات دا پانی ملیا تے ہر رگے ہر جائی اندر بوٹی مشک مچایا تے جان پھولن تے کامل باہو میرا جیوے مرشد کامل باہو جیوے مرشد کامل باہو جے بوٹی لائی اللہ امیر سنت کو عمر خضری عطا فرمائے اور ان کا سایہ ہم پر سلامت رکھے اور اللہ تعالیٰ